عزت مآب حاجی محمد افضل ناز صاحب، رئیس آف اڈا کھیوا، تاڑیاں نال استقبال کرنا ہے، ساڈے مہمان ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ذی وقار دوستو، السلام علیکم۔ بھائی، گل سننی ہے بھائی، توجہ نال۔ بھائیا، آ میرے ول تھوڑی جہی توجہ کریں۔ تہاں واسطے اسی آیا ہے۔ بندہ اک کھاندا پیا ای گونگلو بغیر چھلے توں۔ دوئے آکھیا، لعنتیا، چھل تے لے آ۔ اس آکھیا، بڑیا چھلیاں وچوں کوئی زردہ نکل آونا ہے۔ اللہ دے بندیو، ایہہ تہاڈی خوشی ہے، اسی تہاڈی خوشی واسطے آیا ہے، تہانوں ہساون، کھڈاون، کجھ وچ ایہو جہیاں گلاں، تکلیف دہ وی، سارا کجھ وچے۔ بھائی غلام شبیر کامہ صاحب، دل میں بغض علی، ظاہراً طواف کعبہ۔ نہایت توجہ بھائی۔ دل میں بغض علی، ظاہراً طواف کعبہ۔ کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس چکر میں ہے۔ کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس چکر میں ہے۔ جیویں میرے بھرا ہوئے بیٹھے نا ہن، ایہہ گل انجے بندی پئی ہے جی۔ بسم اللہ جی، میں پہلا ہی حکم اپنے وڈے بھرا مہر ظفر عباس ثمر بھروانے ہوراں دا پورا کردا۔ سائیں، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندے نے۔ تاڑی نہیں بھائی، نعرہ مارنا اک، نعرہ حیدری۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ ناز ناویں حیاتی لا کے، رانا امان اللہ، رانا امان اللہ، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی۔ مہر غلام شبیر، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ اوئے کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی ہوندن۔ یا علی، یا علی، یا علی۔ جی، بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ بندہ دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ جی، بسم اللہ، میں تابعدار۔ دوبارہ سائیں۔ سائیں، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ بسم اللہ جی، مولا سلامت رکھے۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی ہوندن۔ نعرہ حیدری۔ بسم اللہ۔ خوشی دا موقع ہے تے ہک میں خوشی دی گل تہانوں سنائینا۔ کائنات دا والی جناب مولا مشکل کشا اس دنیا فانی تے تشریف لایا ہے۔ میں او تھوڑا جیہا منظر تہانوں وکھائینا، کیونکہ میرے کول ٹائم ہے تھوڑا جیہا لما، عاقب دے آمدیاں تائیں میں کھلوتا ہاں۔ تاڑی ہو جاوے سائیں، تاڑی۔ اللہ پاک انتظامات کی کیتے ہن؟ دنیا دے اُتے سما کیہڑا ہے، عرشاں تے کیہڑا سما ہے، میں او جناب دے گوش گزار کرینا۔ بھائی، رانا امان اللہ صاحب، رجب دی 13 خدا دے گھر اچ خدا دا اپنا جلال آیا۔ نہایت توجہ بھائی۔ رجب دی 13 خدا دے گھر وچ خدا دا اپنا جلال آیا۔ ملائک آہدن نبی دے وانگوں ولی حق بے مثال آیا۔ سائیں، ایہہ چندر تارے تے حور و غلماں فلک نوں رل کے سجیندے پئے ہن۔ فضا معطر ہے عرشی، رل کے میلاد علی دا منیندے پئے ہن۔ اوئے رب چا رحمت دا مینہ وسایا، جو جگ تے عمران دا لال آیا۔ ملائک آہدن نبی دے وانگوں ولی حق بے مثال آیا۔ بھائی حسنین۔ یا علی۔ ملائک آہدن نبی دے وانگوں ولی حق بے مثال آیا۔ سائیں، دریچے جنت دے کھل گئے سارے۔ بھائی جان، ہیلو، تیرے مولا دی گل کردا پیاں میں، کسے غیر دی تے نہیں کریندا پیا۔ دریچے جنت دے کھل گئے سارے، فلک تے رحمت دے بدلے چھا گئے۔ لے کے آدم توں عیسیٰ تائیں نبی نوں دیون ودھائی آ گئے۔ مان سرور نبی دا ودھیا، علی ولی لازوال آیا۔ ملائک آہدن نبی دے وانگوں ولی حق بے مثال آیا۔ تے مہر غلام شبیر، کی حسن دی مثال دیواں، بنا کے خود رب حیران بیٹھا ہے۔ جناب مہر ثمر بھروانہ صاحب، نہایت توجہ۔ کی حسن دی مثال دیواں، بنا کے خود رب حیران بیٹھا ہے۔ او چا کے سوہنے بھرا نوں گود اچ تے راضی کل ایمان بیٹھا ہے۔ حسن یوسف دا مد فکر ہے کہ ناز حسن کمال آیا۔ ملائک آہدن نبی دے وانگوں ولی حق بے مثال آیا۔ رجب دی 13 خدا دے گھر اچ خدا دا اپنا جلال آیا۔ میرا عزیز آہی صدام چچکانہ، پتہ نہیں او کیہڑے جہان تے گیا۔ جس دا کوئی نہیں۔ بھائی رانا صاحب۔ رانا صاحب، توجہ۔ شالا بخت سلامت ہر دا رہے، نہ وگڑے کہیں دی ٹھاٹھ اے۔ شالا بخت سلامت ہر دا رہے، تے نہ وگڑے کہیں دی ٹھاٹھ اے۔ اوئے ہڈ ونجن تاں آپے وچ آ پمدن، جیڈے ترکڑے ہوون کاٹھ اے۔ بندہ ہک وی ڈھڈ چوں ڈھول اے تاں ڈک لیندا اے سالم ہاٹھ اے۔ او پگ جیہڑا ناز بچا جاوے، اس دور اچ سمجھو راٹھ اے۔ بسم اللہ جی، شکریہ، بہت شکریہ جناب۔ جناب صدام حسین چچکانہ صاحب۔ پگ جیہڑا ناز بچا جاوے، اس دور اچ سمجھو راٹھ اے بھائی جان۔ تے پنجاں انگلیں اچ وی فرق ہوندا اے، ہکے لیکھے گن نہیں جگ نوں۔ پنجاں انگلیں اچ وی فرق ہوندا اے، ہکے لیکھے گن نہیں جگ نوں۔ تے اینجے لا نہیں قیمت شیشے دی سنگتاں دے اصلی نگ نوں۔ بھئی چنگے خون تاں اج وی سنگت دی خاطر وڑ ویندن بلدی اگ نوں۔ او نہیں ناز ملوٹی ہوون دیندے کہیں نال وٹائی ہوئی پگ نوں۔ مارو تاڑیاں۔ مارو تاڑیاں۔ مارو تاڑیاں۔ یارا تاں ہن بندا پیا۔ جی بسم اللہ۔ مہر شوکت علی کاواں صاحب۔ اللہ دی قسم۔ نہیں، ہن توجہ کر۔ تاڑی مارو تے تاڑی، اللہ دا نام۔ جان یار، میں تہانوں لٹنا 12 بجے۔ باری کرو تاڑی۔ بسم اللہ بیٹا جی، بہت شکریہ، بہت مہربانی جناب مہر غلام شبیر صاحب۔ توجہ بھائی، ٹائم تھوڑا جیہا لمیرا ہے۔ بھئی دل ہسڑیا رہنا اودھر توں، سنجی اکھ نوں مسیں مسیں ٹھلنا۔ دل ہسڑیا رہنا اودھر توں، سنجی اکھ نوں مسیں مسیں ٹھلنا۔ تے متھے لگن کوں جا انہاں کئی کئی دینہہ، پیغام وی کوئی نہ گھلنا۔ تے اساں سن کے دکھ سکھ سجناں دا، ونج ناز اچیچا رلنا۔ او ساڈا متھے تے ٹنگیا ہتھ رہنا، سردار سلام نہ جھلنا۔ کیا بات ہے۔ زور لگدا ہے۔ بھائی حسنین دا حکم، بھئی شعر دوبارہ کہ دل ہسڑیا رہنا اودھر توں، سنجی اکھ نوں مسیں مسیں ٹھلنا۔ تے متھے لگن کوں جا انہاں کئی کئی دینہہ، پیغام وی کوئی نہ گھلنا۔ تے اساں سن کے دکھ سکھ سجناں دا، بھائیا نور اکبر ہو، اساں سن کے دکھ سکھ سجناں دا، ونج ناز اچیچا رلنا۔ او ساڈا متھے تے ٹنگیا ہتھ رہنا، سردار سلام نہ جھلنا۔ کیا بات ہے۔ تے بھائیا جداں بخت آ کملیاں رملیاں تے، ہائے للڑیاں نال سدیندے۔ جداں بخت آ کملیاں رملیاں تے، ہائے للڑیاں نال سدیندے۔ تے مڑ ہار بنا کے باہواں دے، ہائے گل مجبور دے پیندے۔ بھائی ہرے بخت اچ انج بے دید ہو گئے ہو۔ رانا امان اللہ، ہرے بخت اچ انج بے دید ہو گئے ہو۔ او جیندے ہاں توں سر نہ ہے چیندے، اسے ناز دا اڈیا ہتھ رہندا ہے، نے سجن سلام جھلیندے۔ تے ہتھ جوڑ کے آہنا رب توں ڈر، ون جرموں پھیر نگاہ نہیں۔ بھائی ہتھ جوڑ کے آہنا رب توں ڈر، ون جرموں پھیر نگاہ نہیں۔ او چھکاں چھکیاں ہک دے اجڑ ونجیندا ہے، پچھے وسن دے لبھدے راہ نہیں۔ تے منہ رعیت جے ناز وٹا جاوے، وت رہندے وقت دے شاہ نہیں۔ او بنے بھیڑ تے صدر صدام جیہاں نوں، بیلی لکن دی لبھدی جا نہیں۔ نعرۂ حیدری۔ ہک بھائی سوہنی جیہی تاڑی مارن۔ گدڑ ہک نوں جناب نا کوئی 8-10 کتیاں چھکیا ہویا۔ تے اپنا گھر چھوڑ کے تے اگلے دے گھر جا وڑیا۔ اس آکھیا، "بھائیا خیر ای، اج کیویں؟" اس آکھیا، "یار برادری مگر پے گئی اے، بھائیا غلام شبیر، تے پرنیندی اے، ہن میرا وس کوئی نہیں پرنیون دا۔" اس آکھیا، "اللہ دے بندیا، توں میری گل کر انہاں دے نال۔" اس آکھیا، "میں انہاں دے متھے نوں لگدا بھائیا۔ آ باہر کھلوتے نیں، جا کے آپ گل کر لا۔" او جناب جاں باہر نکلیا، کتے آن 8-10، انہاں جناب اونوں پرت دتا۔ مار مار کے ونجا دتا انہیں، مسے چھڈا کے بھج کے اپنے گھر جا وڑیا۔ اگلا بیلی جیہڑا بیٹھا سو، اٹھ کے او دریساں مارن لگ گیا۔ تے آکھیا اس، "مبارکاں۔" اس آکھیا، "خیر دیاں۔" اس آکھیا، "رنج نوں ترکا کے آیا کھڑا۔" اس آکھیا، "بڑا انہاں مینوں ڈلیا تے لہو ای میرا۔" اس آکھیا، "مڑ اللہ واسطے دے رشتیاں چ گھسے گھبے تاں ہوندے ہی ہن۔" اچھا، جیہڑا ٹائم ہے گھسے گھبے والا۔ استاد جی، پتہ کی ہے؟ کھپن نال نہیں ہوندا، لفظ نال ہوندا۔ اگر لفظ دل وچ لگے نا تو شاعر دا حق بندا تاڑی۔ دل ہے جیہڑا لفظ ہو۔ بھائی دی ایدوں حکم ہو گیا ہے۔ سنی آؤ۔ حسنین بھائی دا، ایک غزل دا کہ جندڑی تھکی ہٹی ہوئی اے، جندڑی تھکی ہٹی ہوئی اے، مونجھ دے وانگوں کٹی ہوئی اے۔ بھائی ساہ لینا وی اوکھا ہویا، ساہ لینا وی اوکھا ہویا، ویلے گچی گھٹی ہوئی اے۔ تے پاٹا ہویا بچھ ہن دھی دا، پاٹا ہویا بوچھن دھی دا، پیریں جتی ترٹی ہوئی اے۔ ہک شعر یاد آ گیا ہے کہ بٹھ پئی غربت سکن نہ دتی، اکھ میری چوں ہنج۔ توں کیہڑے پاسے یار لے کے ٹر پیا؟ بٹھ پئی غربت سکن نہ دتی، اکھ میری چوں ہنج۔ ماپے داج بنا نہ سکے، منہ تے پئے گئے ونج۔ ماپے داج بنا نہ سکے، منہ تے پئے گئے ونج۔ تے ناز ان سیتیاں کپڑیاں دے وچ دتا بابل ٹور۔ لکھاں جنجاں چڑھدیاں ڈٹھیاں، چڑھی نہ میری جنج۔ پاٹا ہویا بوچھن دھی دا، پیریں جتی ترٹی ہوئی اے، تے ہور لٹیریاں لٹنا کی اے؟ اوئے قوم تاں اگے لٹی ہوئی اے، ہکے رب دی خلقت ساری، کیوں آپس دے وچ پھٹی ہوئی اے؟ اللہ لیسی ناز کنارے، اوئے بیڑی ہمی چھٹی ہوئی اے۔ تے سائیں، دینہہ بھلے ہوون تاں متر بھلے، 100% ٹھیک اکھان اے۔ دینہہ بھلے ہوون تاں متر بھلے، 100% ٹھیک اکھان اے۔ جو بھلے وقت اچ پنج پنج ودے ہوندن، بندے جتیاں چاون کان اے۔ بسم اللہ جی۔ بھلے وقت اچ پنج پنج ودے ہوندن، بندے جتیاں چاون کان اے۔ تے وت بخت دی پھٹ توں نہیں رہندی، جداں اکھ اچ ناز سنجان اے۔ او مڑ مر بھاویں سردار ونجے، نہیں دیندی رعیت مکان اے۔ تے بھائیا ساڈے گاٹے ویکھ کے لج دے پھاہ، توں حکم منائے بے تکے۔ ہاں۔ ساڈے گاٹے ویکھ کے لج دے پھاہ، توں حکم منائے بے تکے۔ تے ساری زندگی تیریاں غرضاں دے ساڈے پاسیوں تیر نہ چکے۔ تے نبھ زندگی گئی ساڈی ترلیاں وچ، مڈھوں سر دے ڈھو نہ ڈھکے۔ او ساڈی سک دے ناز جنازے چائے گئے، تیرے روجھے ڈھول نہ مکے۔ تے تینوں بھائیا گلاں آلیا، کناں اچ ہک دوئے نال بیٹھے ہو، گل سنی بھائیا، تینوں کدن سنیندن وین اساڈے؟ تینوں کدن سنیندن وین اساڈے، میرا لاپرواہ سردار اے۔ او کیوں جو بخت دیاں پازیباں دا تیرے ویہڑے وچ چھنکار اے۔ کیوں جو بخت دیاں پازیباں دا تیرے ویہڑے وچ، تینوں کدن سنیندن وین اساڈے، او میرا لاپرواہ سردار اے۔ کیوں جو بخت دیاں پازیباں دا تیرے ویہڑے وچ چھنکار اے۔ او اے جو مانگویں ساہ ہن جند جیوی، کیہڑا زندگی دا اعتبار اے؟ او جھٹ بن کے ہک واری مل ونجے آ، تیرا سائیں جیہا ناز بیمار اے۔ تے آکھیں بھائی حسنین، جناب عزت مآب رانا امان اللہ خان صاحب، نور اکبر سلیانہ صاحب اور جناب مہر غلام شبیر صاحب، کہ آکھیں نیک نصیب نوں ونج کے قاصد اجاں تیاں دی آس تے جیندا ای۔ تے تیرا حق نہ ای بندا کنڈ کرنی، اس گل توں بہوں من کھیندا ای۔ تے آکھیں جدن دے ہتھ تساں چا لئے ہن، ودا جا جا ہولا تھیندا ای۔ او ٹکے ٹکے دے اج کل بندیاں توں تیرا ناز ودا جھڑکیندا ای۔ جی۔ ٹکے ٹکے دے اج کل بندیاں توں تیرا ناز ودا جھڑکیندا ای۔ تے جیہڑا منہ جھڑکاوے ہر جا توں، ایڈا لیکھ عجیب نہ ہووے۔ بھئی جیہڑا منہ جھڑکاوے ہر جا توں، ایڈا لیکھ عجیب نہ ہووے۔ لد گھاٹیاں نال چھڑیندا اے، شالا بخت رقیب نہ ہووے۔ بسم اللہ جی۔ لد گھاٹیاں نال چھڑیندا اے، شالا بخت رقیب نہ ہووے۔ تے کسے غیرت مند نوں کہیں صورت کدی ہار نصیب نہ ہووے۔ او چھک لیندی اے دنیا بھرم دی پگ، بندہ ناز غریب نہ ہووے۔ بھائی غلام شبیر، تہاڈی نذر شعر کہ سکھ سوڑ سواد جہان توں ٹر گئے، اج کشش کریندی رت نہیں۔ بھائی سکھ سوڑ سواد جہان توں ٹر گئے، اج کشش کریندی رت نہیں۔ او اس دیس دے ناز پرانے ہائیں، لالچ دے کوٹھے چھت نہیں۔ تے رل وسن دی کملیا سوچیں آ، او رل وسن دی کملیا سوچیں آ، وتھوں جان کے لمیاں گھت نہیں۔ او بھج ونجنی اے کھیڈ حیاتی دی، نہ چہریاں رلنا۔ بھج ونجنی اے کھیڈ حیاتی دی، انہاں چہریاں رلنا وت نہیں۔ تے پورا آڈ نہ ہووے کھولیاں تے، کسے صورت پمدی چھت نہیں۔ بھئی پورا آڈ نہ ہووے کھولیاں تے، کسے صورت پمدی چھت نہیں۔ ہووے ترکلا تریڈھا نیتاں دا، بھئی پونی ساجھ دی سکدا کت نہیں۔ او پھاہ دے کے ناز ان نبھدیاں دے، توئے ہاں توں چائی لت نہیں۔ او جداں جیندیاں پاسے پرتے نوں، ہن موئے تے لنگیاں گت نہیں۔ تے میرے تھکے ہوئے جذبے سنگتاں دے بالآخر اج دفنی گئے۔ ہائے، ہائے، ہائے۔ مارو کر تاڑیاں۔ کیوں نہیں مریندے تاڑیاں؟ حق رکھدے ہو۔ عاقب دے آمدیاں تائیں بھاویں تسی بولو ہی نہ بولو، میں کھلوتا ہاں۔ ہاں۔ میرے تھکے ہوئے جذبے سنگتاں دے بالآخر اج دفنی گئے۔ تے سانوں غربت پالیاں کر چھڈیا، اودے سائے جئے کوڑ کجی گئے۔ او گئے بدل مزاج ویراگیاں دے، میرے بخت جدن نظری گئے۔ گھلی ناز انہیری لالچ دی، اسے دھوڑ اچ سجن کھڑی گئے۔ تے بھائیا، ڈٹھی ترٹ کے تسبیح سنگتاں دی، رل خاک اچ قیمتی در گئے۔ تے اٹھے مینہ نفرت دے دیساں توں، ایرے خلق ویراگ دے کھر گئے۔ بھئی وس لگدیاں سجن ونجائیے نہیں، ایہے ناز سکھائیندے گر گئے۔ او جیہڑے سک سجناں دی رکھدے ہن، او لوک جہان توں ٹر گئے۔ بھائیا، اپنا آپ سنوار وکھا۔ ہن توں ہسیں نہیں، ہن توں گل سنسیں۔ اپنا آپ سنوار وکھا، میں نوں من چوں مار وکھا۔ اپنا آپ سنوار وکھا، میں نوں من چوں مار وکھا۔ اوئے ہارے دا مل ہیرا ہوندا ہے، ہارے دا مل ہیرا ہوندا ہے۔ جتی بازی ہار وکھا۔ اپنا آپ سنوار وکھا، میں نوں من چوں مار وکھا۔ کاٹھ دے نال تاں تر جاندا اے سائیں، کاٹھ دے نال تاں تر جاندا اے، کلا لوہا تار وکھا۔ اوئے قبر دی سلھ تے راٹھ لکھیسیں، قبر دی سلھ تے راٹھ لکھیسیں، سر غیرت توں وار وکھا۔ تے ناس دے وانگوں خیر کسے دا، اوئے تھڈے نال کھلار وکھا۔ اپنا آپ سنوار وکھا، او مینوں من چوں مار وکھا۔ ایہہ اکھیں نہیں، سک دیاں قبراں ہن، اتھے دفن ہزاراں خواب ہن۔ بھئی ایہہ اکھیں نہیں، سک دیاں قبراں ہن، اتھے دفن ہزاراں خواب ہن۔ تے بے کسیاں دے زندان دے وچ جذبات میرے بے تاب ہن۔ واہ قسمت کہیں دیاں پیراں وچ ودے روح دے در نایاب ہن۔ او ساڈے رلن دا موجب ناز جے پچھنا ہے، سونہہ رب دی فقط جناب ہن۔ بندے راٹھ تاں جیہڑیاں نیتن چا، نہیں کردے قطعاً قضا اے۔ گھٹ جھل کے ای ناز ازمائشاں دے ڈنگ دھک ویندن شرفا اے۔ میری نیت تے میرا رب پیا ویہدا اے، جیویں آندا وقت نبھا اے۔ انج کوئی نہ سے رلنا دیساں تے، ہوندے سجن جے عقل دانا اے۔ تے اساں فیصلہ اپنی قسمت دا سٹ چھڈیا ہے وقت دے شاہ تے۔ بھئی اساں فیصلہ اپنی قسمت دا سٹ چھڈیا ہے وقت دے شاہ تے۔ او رکھے اپنی وسدی شاہی دے وچ یا سٹ چھوڑے سنجوا تے۔ تے بجھی ودا ہے دل مجبوراں دا، نبھ ونجنی ہے سجڑے راہ تے۔ او انج ناز وچھوڑے چٹ چھڈیا ہے، ہن کئی نہیں چیتے جا تے۔ اس دے نال غزل۔ بھئی کس دی خاطر دیس دی میں خاک چھانی یاد نہیں۔ کس دی خاطر دیس دی میں خاک چھانی یاد نہیں۔ پو نہ پچھ بربادیاں دی کائی کہانی یاد نہیں۔ سائیں یاد نہیں پر لوگ آہدن کوئی تیرا ہمدرد ہا۔ یاد نہیں پر لوگ آہدن کوئی تیرا ہمدرد ہا۔ بنیا ہوسی بختاں دے وچ ہن او ہانی یاد نہیں۔ بھئی کون میرے نال رلیا، کون مینوں چھڈ گیا۔ کون میرے نال رلیا، کون مینوں چھڈ گیا۔ بسم اللہ جی، مولا سلامت رکھے تہانوں۔ کون میرے نال رلیا، کون مینوں چھڈ گیا۔ او کہیں چا کیتی سانگیاں دی کنڈ الانی یاد نہیں۔ تے بے کسی دا بھار میرے موڈھیاں تے ویکھ کے، اوئے ڈھیر ہکو جیڈیاں دی بھنی ڈھانی یاد نہیں۔ تے جذبیاں دے نال میری سوچ وی اے مر گئی۔ سائیں جذبیاں دے نال میری سوچ وی اے مر گئی۔ کون آیا کتنی واری کوئی مکانی یاد نہیں۔ تریہہ محبت دی ستایا انج دا چیتا رل گیا۔ سائیں تریہہ محبت دی ستایا انج دا چیتا رل گیا۔ اوئے ہن تاں راہندا ناز مینوں پیتا پانی یاد نہیں۔ پو نہ پچھ بربادیاں دی کائی کہانی یاد نہیں۔ تے او کدے گئے دور وراگاں دے، او کدے گئے وقت وفا دے۔ او کدے گئے دور وراگاں دے، تے او کدے گئے وقت وفا دے۔ او جداں سک دیاں جوگاں جپدیاں ہن کھوہ واہنے شرم حیا دے۔ جداں سک دیاں جوگاں جپدیاں ہن کھوہ واہنے شرم حیا دے۔ تے جنہاں صدق دی فصل پکاونی ہا۔ بہت مہربانی جناب، شکریہ۔ میرا مقصد پورا ہو گیا ہے۔ او کدے گئے دور وراگاں دے، او کدے گئے وقت وفا دے۔ تے جداں سک دیاں جوگاں جپدیاں ہن کھوہ واہنے شرم حیا دے۔ تے جنہاں صدق دی فصل پکاونی ہا، بندے کدے گئے ناز خدا دے، او جداں سچ دیاں ڈھیریاں باہندیاں ہن، میرے اللہ وقت ولا دے۔ بھائی حسنین، جی، جی۔ بھائی، اتھوں کدوں مینوں عاقب دیس پمدا نا، میرا لڑ چھٹیا۔ جی؟ ڈاڈھا پھاسا۔ لطیفہ جیہا سنا نا۔ عید دا موقع ہئی نا، تے دبئی چوں فلائٹ اڈن لگی۔ انہاں دروازے بند کر لئے، رش بہوں ہئی، وچ بندے کھلو گئے، جیویں ہی آئی نا بھری گئی او۔ ہک پٹھان تے دو پنجابی او بچ گئے، جس لے اڈن لگی انہاں ہیٹھوں ڈنڈے پھد لئے۔ اڈ پئی فلائٹ۔ ہوا جس لے اتیرڑے گئی نا کوئی، مطلب کہ 1000، 2000 فٹ اتاں، پائلٹ اعلان کیتا بھئی جیہڑا نا جہاز الار ہو گیا ہے، ہک بندہ وچوں گھٹے تے جہاز جاندا ہے، نہیں تاں ایہہ ڈھاندا ہے سارا، سارا ملک مردا ہے۔ ہن او پنجابیاں وی سن لیا، پٹھان وی آہی ہک نال ٹنگے ہویا۔ ہن پنجابی آکھیا بھئی دوئے نوں بھئی ہک جنا چھڈ دیویے تے ہک مر جاویے، باقی تے تاں بچدے ہن۔ دوئے نال آلے آکھیا ہک منٹ صبر کر، میں ہنے تینوں چھڑا دینا۔ اس پٹھان نوں آکھیا بھئی میں جیہڑا نا ہتھ چھوڑواں، ایہہ ساری فلائٹ بچاواں تے تاڑیاں۔ او جناب تاڑی مارن لگا، پٹھان ہیٹھا آ پیا، او انجے ٹنگی ہوئی گھر آ وڑا۔ او پٹھان طرح نا تاڑی ہک مارو نا سوہنی جئی۔ او کدے گئے دور ویراگاں دے، او کدے گئے وقت وفا دے۔ جداں سک دیاں جوگاں جپدیاں ہن، او کھوہ واہنے شرم حیا دے۔ تے جنہاں صدق دی فصل پکاونی ہا، بندے کدے گئے ناز خدا دے۔ او جداں سچ دیاں ڈھیریاں باہندیاں ہن، میرے اللہ وقت ولا دے۔ بھئی ٹر گئے ویلے کون ولاوے۔ بھائی غلام شبیر، تہاڈے ویلے دیاں گلاں۔ ٹر گئے ویلے کون ولاوے، چھڑیاں جنجاں نال کچاوے۔ بھائی صاحب، ٹر گئے ویلے کون ولاوے، چھڑیاں جنجاں نال کچاوے۔ سر وجلی دے بیلے مجھیں، سر وجلی دے بیلے مجھیں، رانجھے وانگوں کون چراوے۔ اوئے پتھر جھلے، کاسا چا کے جھلے پتھر، مجنوں بن کے توڑ نبھاوے۔ مجنوں بن کے توڑ نبھاوے، کتھوں کڈھاں نسلی بیلی، او جیہڑا پگ دی لاج بچاوے۔ تے بھائیا ٹر گئے مارمے لک دے وانگوں، سر وارے چا راٹھ سداوے۔ ٹر گئے مارمے لک دے وانگوں، سر وارے چا راٹھ سداوے۔ ناز جہان تے دسدا کوئی نہیں، او جیہڑا ہاں دا سیک مکاوے۔ ٹر گئے ویلے کون ولاوے، چھڑیاں جنجاں نال کچاوے۔